پاکستان تے ہندوستان اکٹھا سی تے بابا جی انج بتاں دا گڑھ سی بابے آ کے ویکھیا کہ ایتھے دے لوگ تے رب نو جان دے ہی نہیں ایتھے دے لوگ تے رب نو جان دے ہی نہیں انہاں لوگاں تو رب دا تعارف ہی کوئی نہیں آپ نے سوچا کہ اگر تعارف کرائے نا سدھا سدھا اے پرانے پاپی نے گڑھ پہچان گیا آپ نے فرمایا ہووے نا کہ انداز ایسا رکھیے انداز انہاں دا ہوئے کام اپنا ہو جائے جی میں سیانے لوگ فرماندے نے نا کہ ہاتھ کار والتے دل ہاتھ کار والتے دل یار والو بے آپ نے مندر جا کے ویکھیا کر دے کی دے انہاں ساز بجانے ساز بجا کے بت دی پوجا کر دے خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ نے سوچیا ہووے نا کہ انہاں دا انداز رکھاں پیغام کملی والے دا دیواں انداز انہاں دا ہووے سودا اپنا بیچ لئیے خواجہ صاحب نے نا اس مندر دے سامنے ککھاں دی پل کلی پا کے نا تے آپ اتھے بیٹھ گئے تے راتوں رات آپ نے انہاں دے ساز ورگا ایک ساز بنایا جنہوں استاد گرامی فرماندے نے اسی سر انگی جنہوں سرنگی بھی آخ دے دے خواجہ صاحب بابا جی صبح نماز پڑھ کے بیٹھ گئے تھے آپ نے ویکھیا گزر رہے آپ سرنگی بجا رہے وہ پہلا دن ہویا نا تے ہندو ویکھ دے گزر گئے بابا بچا رہے پہلا دن ہویا ویکھ دے گزر گئے دوسرا دن ہویا ایک بیٹھ گیا تیسرا دن ہویا دوسرا بیٹھ گیا چوتھا دن ہویا نا کوئی 4-5 آ گئے بابا جی نے ویکھیا کہ ہون آن لگ پائے بابا جی ہر روز بابا جی نے نماز پڑھنی جس ٹائم او عبادت کرن جاندے سن اس ویلے خواجہ صاحب نے بابا جی سرنگی لے کے بیٹھ جانا جدو ہندوہ نے آنا نا تے بابا جی نے ویکھ کے بابا جی سرنگی بجانی شروع کر دینی مسلمانوں جڑے والے بابا جی نے سرنگی بند کرنی ہندوان کھڑا بابا سرنگی سنا بابا جی نے بے کے فرمانا چاہو اپنے اپنے گھراں ٹر جاؤ کل نوں پھر آیا جاؤ اپنے اپنے گھراں ٹر جاؤ کل نوں پھر آیا جی وہ اگے بتاں دیاں گلاں کردے سن ہن ساری رات بابے دی سرنگی دی گل کردے اگے پتاں دیاں گلاں کردیاں گزر دیاں سن قاری صاحب ہن ساری رات بابے دی سر انگی دی گل کردیاں رات گزرنی اگلا دن آنا بابا جی نماز پڑھنی انہاں دے عبادت دا وقت ہونا بابے اپنی عبادت کر لئی بابا جی نے ہر روز انج کر کے بابا جی باہر آ کے بیٹھ جانا نا پہلے دن 1 پھر 2 پھر 5 پھر 7 بابا جی نے ویکھیا ہن واوا بہن لگ پے بلکہ بابا جی نے سرنگی ہر روز بجانی شروع کر دی تھی وہ ادھر دا رستہ ہولی ہولی بھولدے جا رہا ہے کیونکہ جدو بابے نے ویکھنا نا کہ ہون آ رہا ہے دوروں آندے بابے ویکھنے بابا جی نے بیٹھ کے سرنگی بجانی شروع کر دینی بابا جی نے سرنگی بند کرنے کہنا بابا سرنگی وجہ فرمانا چاہو اپنے اپنے گھراں ٹر جاؤ کل نوں پھر آیا جاؤ اپنے اپنے گھراں ٹر جاؤ کل نوں او بابا جی بابے دی سرنگی تے ایسے لگے انہوں نے ادھر دا رستہ ہی بھول گیا ایتھے کئی لوگ ایک استاد گرامی تے بھائی فتوہ لاندے نے کہ جی وہ کہتے ہیں دیکھو ساڑھے بابیاں نے سرنگی سنا کے تے رب دا کلمہ پڑھا لیا تو تواڈے قرآن چ او مقام تے شان کوئی نہیں یاد رکھیا جے رنگ یار دا ہونا چاہیے
ورنہ سرکار دی حدیث پاک ہے، سرکار نے فرمایا آخری وقت ایسے قاری ہون گے، انہاں ورگا قاری نہیں ہوئے گا۔ فرمایا ایسے قرآن پڑھن والے ہون گے جنہاں ورگا قرآن پڑھن والا نہیں۔ فرمایا صحابہ اگر تسی بھی انہاں دی عبادت ویکھو تو حیران ہو جاؤ گے، ایڈے عبادت گزار۔ پر کملی والے آقا نے فرمایا انہاں دے قرآن اس تو اوپر اوپر رہے گا، تھلے نہیں ہوئے گا۔ فرمایا اس تو اوپر اوپر تھلے نہیں ہوئے گا۔ وہ بابا جی کامیاب انہاں دا ہی ہونا جنہاں دے ایتھے اتاریا گیا۔ انہاں ساڑھے بابیاں نے عشق مصطفیٰ دا رنگ دے کے بابا جی دلانوں ایتھے رب دا قرآن اتاریا سی۔ خواجہ صاحب نے بابا جی سرنگی بجانی نا لوگوں نے ادھر دا رستہ بھول گیا، اگے بابا پہلے بیٹھ دا سی، ہن لوکی پہلے بیٹھ لگ پائے۔ ہن بابا جھونپڑی دے اندر کہ باہر بیٹھ کے نا تو انہوں نے آواز مار کے کہنی بابا جی آج سرنگی نہیں بجانی۔ بابے کو ہر روز سرنگی سن دے رہے پائی سویل صاحب ایک دن نا قبلہ انج کر کے باہر بیٹھ کے کہنے لگے بابا جی سرنگی نہیں سنانی۔ بابے نے فرمایا آج نہیں سنانی۔ کہنے لگے بابا انج نہ کر سنا۔ فرمایا جے سننی ہے فرمایا جویں جویں آکھاں اویں کرنا پوے گا۔ کہنے لگے بابا جو کرنا ہے جو آکھے گا اسی کر دے رواں کے۔ پر بابا سرنگی سنا۔ خواجہ صاحب نے بابا جی کو ہندوان دی نہر چاری فرمایا آؤ پھر جویں میں کراؤں میں کرے آجے۔ بٹھا لے بازو چڑھا لے، آپ نے جویں ہاتھ دونے شروع کی تھے، کلیاں کرنیاں شروع کی تھی، سارے ان وضو کرا لیا۔ بابا جی انج صفحہ جو کھڑیا کر لیا۔ فرمایا جویں جویں میں کراں اویں اویں کرے آجے۔ بابا جی خواجہ صاحب نے سارے انہیں کر کے صفحہ سیدھیاں کرا لیا۔ آپ بابا جی انہوں نے امام بنے کر کے کھڑے ہو کے کہنے لگے اللہ اکبر۔ خواجہ صاحب نے بابا جی نماز شروع فرما دی تھی۔ خواجہ صاحب نے بابا جی رکوع بھی کر لیا۔ خواجہ صاحب جڑ والے سجدے سے آ گئے۔ خواجہ صاحب نے سجدے سے سر رکھ کے عرض کی تھی ربا ایتھے تک لے کے آنا میرا کم سی۔ عرض کرنے کے یا اللہ اس تو یکے یا تو جانے یا اے جان۔ کہنے لگے یا اللہ اس تو تک میں نے آیا، یا اللہ اس تو تک میں نے آیا اگے تو جانے۔ بابا جی اوتھے علی رب نہ راز و نیاز پہ کر دینے، پچھوں ایک بول کے کہنے لگا بابا کدھر ایتھے وجاویں نا، بابا کدھر ایتھے سرنگی وجاویں نا تے مزہ جاوے گا، سواد جاوے گا۔ سرکار خواجہ صاحب نے کر کے سرنگی بابا جی نماز پڑھا کے اٹھے نا تو کہنے لگے بابا ہون تے سنا، ہاتھ جوڑ کے کہنے لگے بابا سرنگی بھی سنا تے او کلام بھی سنا جڑا سرنگی دے وچ پڑھنا ہے۔ خواجہ صاحب بابا جی انج کر کے لے گا نماز تو پہلے دنوں دی دنیا ہور سی، ہون ہور ہے، ادھر رنگ ہور سی ہون ہور ہے۔ جی میں سرکار عبدالحکیم دے بندر مگر کھڑا ہو کے کہے جی حضور میں حافظ ہونا ہے، ٹائم کوئی نہیں بیوی کر نہیں وڑن دین دی، وہ حافظ قرآن ہے۔ تے بابے فرمادن چل پیچھے کھڑا ہو گئے، فجر دی نماز پڑھی جدو آیا سی ہور ہے، سلام پھرے آتے سلام پھیرے آتے ہو رہے۔ بابا باجی سارے نے زندگی بدل دیتی، سامنے بٹھا لے کہ بابا جی خواجہ جی نے سامنے بٹھا کے سرنگی بجانی شروع کی تھی۔ بابا جی ذرا ایتے 10 وچ پڑھنا کی میں بابا جی وے کے فرمان لگے چلو پھر سارے رل کے پڑھو نا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ oh
رسول اللہ بابے نے بابا جی انداز اونا دا رکھیا پیغام یار دا دے لیا رنگ اونا دا رکھیا محمد عربی دے غلام بنا دیتا بلکہ میں انج آکھاں گا انداز اونا دا رکھ کے تے اونا نو دوزخ تو بچا کے جنت دے وارث بنا کے رکھ دیتا دعا کریں گے اللہ تبارک و تعالی تمام احباب دا آنا اپنی بارگاہ وچ قبول فرماوے محبت قبول فرماوے وما علیہ الا البلاغ سلام دعا پڑھو